میرنا دین ویلے رخصت کیڑی لگیا دا میرنا اسلام ویلے رخصت کیڑی لگیا دا دے میر نوع نسل دے مغرب ویلے شکار جوڑ دا واجہ دا چے زون تا گوتا نر پر دی چے پا موش دینی کامیلو موش دینی کامیلو تو عزت مند دے زون کامی دے اصلاح کول دے دے قرآن عزت مند دے اللہ پا قرآن سے طریقہ شالیے دو اللہ بھی یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین ربی اللہ رب العالمین فرمائی او آغا خلق چے ایمان مروڑا دراب نہ اڑارے رہیے دراب نہ اڑارے رہیے سرانگے اڑارے رہی ربی تقوی اختیار کا یا اللہ سرانگے اختیار کا طریقہ شائی وکونوا مع الصادقین دے صادقین خلق صحبت اختیار کا اللہ دے خپلا جوڑ کی بزرگان خلق صحبت اختیار کا ایک صحبت رنگ اخپلا پتو بندے چڑھاؤ شی کہ صحبت دیر لوی آثار وی گاندہ کپڑے دے چھو غسطی چاہترہ ملا ویلائی نشے شرمے شے دھے رینجے آثار دا نوی کپڑے دے چھو غسطی مکش ورستے کے شے زنہ پٹگوناو کو شے دھے دھے رینجے آثار دا کلشن کوپ چے شیطا ہو چاہے کچھالا اول دے نیز دایا قدم دے بدل شی تکبر در پشے روشی دھے دھے اس پنے دے صحبت آثار دا جے تو پہ جاتے برتا دو خبر دے بدالے شی دھے دھے اس پنے او دے تی پنچے او دے بارود او دے کلشن کوپ آثار دا عزت مند نوٹینا دے پا جیب سے ڈیر دی بے تو قدم بدل شی تو آوز بدل شی تو خبر بدالے شی دے کرڑاوے عرباوے خبرے کوئے ویلے دا دے غی کغز آثار پتو بندے رو گئی بے کغاز رینجا اس پنا دا آثار لاری والاو الخلق سر اکشنے دے غی رنگ وی نظر بندے چڑھاو کے لی دے غی رنگ خام خواہ دے غی رنگ در بندے چڑھاو کے لی دے نیک خلق صحابہ کرام صحابہ ویلے دے محمد مصطفیٰ صحبت والی سیک چے دیر اور نشدے دیا پہ ایک لمبار بندے دی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام تا دیر اور نشدے دا پہ ایک لمبار بندے چلے دی پٹولے صحابہ کرام پٹولے کائناتے شے دا انبیاء کرام بعد افضل ترین انسان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا ویلے پوڑی کولی شادے اللہ رسول سرا ملگرا کلچے نبوت اور تا ملاو شو بیا اور سرا ملگرا اخپل کیر پریش دی چے حجرات کئی غار سور شش پے گئی او بیا خپل کر بوڑا پلور پستر دیڑین دا غوشینا پا خلوش نشتا کرش بچی دی پیغل بچی ڈاک کر دا عرص بے سر بے اثرے پریش دائی او دی اللہ رسول سر مدینہ مناورے تدریمی اللہ رسول سر دائی صحبت دیر پوتے دا ایک لامبر بندی عزت مندے پٹولے انبیاء کرامین آباد پٹولے دنیا انسانوں نے شے باول نمبر بندے افضل انسان ابو بکر صدیق تا دوام دے عمر رضی اللہ تعالیٰ عنہ صحبت زیوتا دریام دے عثمان رضی اللہ تعالیٰ عنہ زیوتا سلام دے حضرت سیک چے دیر اور پوتے شوی دی اگر دیر جوڑ شوی دی نیک خلق تا جیسے دیر اور پوتے شوی دی مروے دیر جوڑے دے ننخوان بھی اکرام نشتا میر تو زین ابھی آخری نبی ہو دن آباد بل نبی دنیا تنظر درین کا کوئی دوارے سون خوشتا علماء شتا اولیاء اللہ شتا اے صحبت اختیار کا اے سنگا نوشتا ویلوڑا اختیار کا پلو آثار انہوں کھلے رینجے سے آثار شتا والاول سڑی سے آثار نشتا